اور خصوصاً پیغام اس نوجوان نو، خصوصاً پیغام اس گندے دل والے نو، خصوصاً پیغام اس گندی روح نو، خصوصاً پیغام اس گندے دماغ نو جڑا بڑے رولے پاپا کہندا ہے، بڑے جنابے والا زورو غل کر کر کے کہندا ہے، ویکھو جی ساڈی تے روح دی غذا موسیقی ہے، ساڈی تے روح دی غذا گانا بجانا ہے، سانو تے رات نو نیند نہیں آندی جدوں تک اسی گانا نہ سن لئیے، جدوں تک اسی ڈی جے نہ چلا لئیے، اور جدوں تک اسی دیگر رقصاں دا انتظام نہ کر لئیے، شراباں نہ پی لئیے، ادو تک سانو سکون نہیں آندا، سانو نیند نہیں آندی، ساڈا ادو تک سفر ہی نہیں نبڑدا، ادو تک سفر مکمل ہی نہیں ہوندا، جدوں تک سفر دے اندر اسی کو گانا نہ لگا لئیے، گانے دے انجوائے نہ کر لئیے، اور موسیقی دا مزہ نہ لے لئیے، ادو تک ساڈا سفر ہی نہیں گزردا، سفر بور ہو جاندا ہے، محفل بور ہو جاندی ہے، فنکشن بور ہو جاندا ہے، دل بور ہو جاندا ہے، دماغ تنگ پہ جاندا ہے، اگر گانا نہ چلدا ہووے، اگر موسیقی نہ چلدی ہووے، اگر جناب والا فل موڑ تے موشم دے اندر ڈی جے نہ چلدا ہووے، ساڈا دل کالا پین لگ پیندا ہے، سانو قرار نہیں ہوندا، یاد رکھنا لاہور والیو، اوے موسیقی گندی روح دی غذا تے ہو سکدی ہے، گندے بندے دی غذا تے ہو سکدی ہے، منحوس بندے دی غذا تے ہو سکدی ہے، پر محمد دے غلاماں دے نوکراں دی غذا نہیں ہو سکدی، نبی پاک دے مریداں دی اے غذا نہیں ہو سکدی، مومناں دے مواہداں تے سنت نال پیار کرن والیاں دی غذا نہیں ہو سکدی۔ آئیے نا ذرا دھیان کر دے جانا، غور کر دے جانا، بڑی محبت نال ذرا جدا پیغام سن کے لے جاؤ، دل و دماغ دیاں تختیاں تے منعکس کر لو۔ قرآن دے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ۔ اللہ فرماندے نے فرمایا کچھ لوگ ایسے بھی ہیں نے جڑے خرید دینے ایسیاں باتاں نو، ایسے جناب والا معاملات نو جڑے جناب سانو ناراض کر دینے، جڑے لیُضِلَّ عن سبیل اللہ بغیر علم، فرمایا جڑے گمراہ کر دینے، جڑے بٹکا دے نے ساڈے رستے تو، اللہ دے رستے تو جناب والا جڑے ہٹا دے نے، وَيَتَّخِذَهَا هُزُوًا، اور مذاق کر دینے جس محفل دے اندر دین دی گل ہوے، مذاق اڑا دینے جتے قرآن دی گل ہوے، سننا ذرا آسمان تو آواز آندی ہے، فرمایا اولئک لہم، فرمایا اے ہوئی لوگ نے عذاب مہین، فرمایا میں رحمان نے ان واسطے عذاب تیار کیتا ہے بڑا دردناک، ان واسطے میں عذاب تیار کیتا ہے بہت بڑا۔ توجہ کرنا ذرا، ہن اس مقام دے اندر ایک لفظ آیا ہے جنوں جناب والا من یشتری لہو الحدیث، لہو الحدیث
ایدے تھے جناب والا محدثین دے اور صحابہ کرام دے موقف نے اور بڑے بڑے سخت موقف نے پتہ جے کی موقف نے میں ایک دوڑے سامنے رکھنا چاہتا حضرت جناب عبداللہ بن مسعود مفسر قرآن عبداللہ بن مسعود قرآن دا قاری عبداللہ بن مسعود اور قرآن نال بڑی محبت کرن والا ہے قرآن دا بڑا علم جانن والا ہے حضرت جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ آپ کو سوال کیتا گیا عبداللہ بن مسعود جی اے مفسر قرآن جی ذرا اس لفظ دا ترجمہ دے دسونا آخر دن کی مراد آخر دن کی جناب والا توجہ کر دے جانا تفسیر البیان دے اندر موجود جے تفسیر ابن کثیر اندر موجود جے تفسیر بیضاوی اندر موجود جے ذرا توجہ نہ گل سن دے جانا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرمان دینے اللہ والحدیث دا مانا اللہ دی قسم مینو رحمان دی قسم مینو اللہ دی قسم اور 3 دفعہ لاہوریو قسمہ اٹھا کے آکھیا ہے کہ اے دے تو مراد موسیقی ہے اے دے تو مراد گانا بجانا ہے اے دے تو مراد اللہ رب العزت دی نافرمانی کر دے ہویا ایک گانیاں تے بجانیاں تے ڈھول تے ڈمکیاں دا انتظام کرنا فرمایا اے دے تو مراد دے وے اگے بھی بڑیاں گلانے بڑے بڑے محدثین تے بڑے بڑے صحابیہ بڑے بڑے صحابہ دے جناب والا قول تے موقف نے مگر میں ایک دیکھ دفاع کر کے گل اگے چلانی چاہنا فرمان دینے دے تو مراد ایدہ مطلب اے دے تو مراد موسیقی تے گانا بجانا ہے آنا اور میں انہاں نو درہ دسنا چاہنا اور موسیقی نو روح دی غذا کہن والیا اور موسیقی نہ محبت کرن والیا اور موسیقی تے رقص کرن والیا موسیقی تے انجوائے کرن والیا یاد رکھ لے موسیقی لے کے جان دیئے نحوستا ملے اور موسیقی لے کے جان دیئے اللہ دیاں نافرمانیاں ملے موسیقی لے کے جان دیئے گمراہیاں ملے موسیقی لے کے جان دیئے شیطان ملے اور موسیقی لے کے جان دیئے دل دی آوارگی ملے موسیقی لے کے جان دیئے نفاق ملے موسیقی لے کے جان دیئے رحمان دی نرازگی ملے نبی پاک دی نرازگی ملے اور موسیقی لے کے جان دیئے اللہ رب العزت دے قہر ملے اور موسیقی لے کے جان دیئے رحمان دے غضب تے غیظ تے غصے دے ملے اور موسیقی لے کے جان دیئے رحمان دی پکڑ دے ملے لاہوریو میرے جوانوں تے بھائیو سن لو ذرا بڑی محبت نال موسیقی لے کے جان دیئے اینا کرنا تے اس دل نو زنام والگ لے کے جان دیئے شہوت وال لے کے جان دیئے اور موسیقی بندے نو گمرائی دیاں رامان تے چلا دیں دیئے اور موسیقی شیطان دا یار بنا دیں دیئے اور موسیقی بندے نو گندہ بندے نو نپاک بندے نو پلیت بندے نو غلیظ بنا کے رکھ دیں دیئے اور موسیقی یاد رکھنا گمرائی دے راواں تے پاکے باطل دے رستیاں تے پاکے تے سیدھا رحمان دی جہنم چلے جاندی ہے اللہ رب العزت دی پکڑ اور رحمان دی آگ والے لے جاندی ہے اور قرآن